الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك أصحاب المیمنہ۔ سورۃ سورۃ البلد، میرے سامنے آیت نمبر 18 آخری پارہ۔ اے جیریاں میں اللہ کریم نے نشانیاں بیان کیتیاں، اے او لوگ جنہاں نوں نام اعمال دیہاڑے قیامت دے سجے ہاتھ دے اندر نصیب ہونے۔ اللہ کریم کیڑے بندے مالک کائنات نے نالالی آیت وچ ایک نشانی اے بیان کی دی انہاں لوگاں دی جنہاں نوں عملہ والے کتاب سجے ہاتھ دے اندر نصیب ہونی ہے۔ فرمایا ثم کان من الذین آمنوا، ایک تے نمبر 2 وتواصوا بالصبر، تے نمبر 3 وتواصوا بالمرحمہ۔ اے آیت نمبر 17 سورۃ البلد آخری پارہ۔ نام اعمال سجے ہاتھ دے اندر ملن دی پہلی شرط اے کہ بندہ دنیا دے اندر انہاں لوگاں جو ہونا چاہیے آمنو جنہاں دا عقیدہ ٹھیک ہے۔ جیرے بندے دا عقیدہ ٹھیک نہیں، ایمان نہیں بنایا، یقین نہیں بنایا، ایسے بد نصیب بندے نو عمل والی کتاب دہانے قیامت دے سجے ہاتھ دے اندر نصیب نہیں ہونی۔ اج دنیا دا فکر، مال دا چنتا، اولاد دے بارے سوچ بچار، لیکن افسوس صد افسوس اکثر لوگاں دی حالات ہے کہ ایمان دا چنتا ہی نہیں، کہ دل دے اندر ایمان دی دولت بھی موجود ہے کہ نہیں، ایمان دا چراغ میرے دل دے اندر روشن ہے کہ نہیں۔ تے جیری دنیا دے پیچھے ودے ہیں، اے میرے سامنے سورۃ الانبیاء 17واں پارہ، آپ صلی اللہ علیہ وسلم نے اس آیت مبارکہ دی تلاوت کی دیئے۔ اے آیت نمبر 104 سورۃ الانبیاء 17واں پارہ، آپ صلی اللہ علیہ وسلم تلاوت فرماون لگے کما بدانا اول خلق نعیدہ۔ رب العالمین فرمائیں ایک قرآن پاک دا حوالہ سامنے ہے کہ جیویں میں اللہ کریم نے انسان نو پہلی دفعہ پیدا کیتا ہے، دہاڑے قیامت دے اسی حالت نال میں زندہ کر کے اٹھاونا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اس آیت مبارکہ دی تشریح فرمائیے ہے اپنی سچی دے سچی زبان نال۔ دوستاں یہ گل دل دے اندر رکھنی ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم دا مشن خالی قرآن پڑھ کے سناونا نہیں، قرآن سمجھاونا بھی نال ہے۔ خالی تلاوت کر کے سنا دیونا نہ، نال سمجھاونا بھی۔ اے میرے سامنے چوتھا پارہ تے سورۃ سورۃ آل عمران، رب العالمین فرمائیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔
اے آیت نمبر 164 سورہ تان عمران چوتھا پارہ فرمایا مینوں اللہ ہون دی قسم میں اللہ ایمان والا تے بہوں وڈا احسان کیتا ہے جس ویلے ایمانداراں وچ میں اللہ نے ایک بڑی شان تے عظمت والا رسول بھیج چھوڑے ہے تے رسول کون ہے من انفسہم جنہ دے کول آدھا بھی ہے اللہ دا پیغمبر او بھی انسان ہی نا تے نبی بن کے آون والا میرا محبوب پیغمبر بھی شان والا انسان ہے تے چار کم میرا حبیب صلی اللہ علیہ وسلم کریں دے ہے نمبر 1 یتلو علیہم آیات ہی اللہ دی آیتاں دی تلاوت بھی کر کر کے سنے دے ہے تے نمبر 2 ویزکیہم انہاں دے دلاں نو پاک بھی کریں دے ہے جسمانی طہارت بھی روحانی طہارت بھی جسمانی پاکیدگی بھی روحانی پاکیدگی بھی ہے تے نمبر 3 وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ میرا محبوب قرآن پاک نال نال سمجھے دا بھی ہے تے سکھے دا بھی ہے اللہ دے قرآن دی ایتاں دا مطلب کہ ہے اے بھی میرا حبیب صلی اللہ علیہ وسلم سمجھے دا دے سنے دے ہے تے نمبر 4 حکمہ سنت دی تعلیم نال نال دے دے ہے تے جے دونی میرا حبیب صلی اللہ علیہ وسلم نہیں آیا آیتاں دی تلاوت نسی کی دی لوگاں دا تزکیہ نسی کیتا جسمانی روحانی طور تے پاک کرن دا طریقہ نسی رسایا جے دونی قرآن پاک نسی سکھایا سنت دی تعلیم نسی دیتی انہاں سارے کماں دے پہلے پہلے ان کانو من قبل لفی ضلال مبین سارے دے سارے لوگ کھلم کھلا گمراہی وچن میرا محبوب آندا گیا ہے آیتاں دی تلاوت کرے دا گیا ہے انہاں نو جسمانی روحانی طور تے پاک کرن دے طریقے دسے دا گیا ہے نمبر 3 قرآن سکھے دا گیا ہے سنت دی تعلیم دے دا گیا ہے تے میں اللہ کریم انہاں دیاں ساریاں گمراہیاں دور کرے دا گیا شاعر نے آکھا ایک عرب نے آدمی کا بول بالا کر دیا خاک کے ذروں کو ہم دوش سریا کر دیا درفشانی نے تیری موتی بکھیرنا درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا دل کو روشن کر دیا آنکھوں کو بینا کر دیا خود نہ تھے جو راہ پر اوروں کے ہاتھی بن گئے کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا حوالہ کیوں تسا دوستانو اے دکھایا کہ آپ صلی اللہ علیہ وسلم نا مشن خالی قرآن سناونا نہیں قرآن سمجھاونا بھی نال ہے اللہ کریم فرمیندن 17ویں سپارے وچ سورۃ الانبیاء تے آیت نمبر 104 وچ جیڑی حالت نال میں اللہ نے پہلی دفعہ پیدا کیتا ہے اسی حالت نال میں اللہ زندہ کر کے اٹھاونا ہے اے آیات مبارکہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سمجھائیے ہے ادا کے مطلب ہے جو پہلی دفعہ اللہ جی میں پیدا کیتے ہیں اسی حالت نال اللہ اٹھاونے ہے بخاری شریف دے لفظ ہیں قال النبی صلی اللہ علیہ وسلم انکم حشرون الی اللہ یوم القیامت حفاتا عراتا غرلا آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں نا اس آیات مبارکہ دی تلاوت کر کے ہے تساں کائنات والے ہو شک نہ کریں دہاڑے قیامت دے تساں جیندہ تھی کہ اٹھی ونے حفاتن کہ بندے دے پیران دے اندر جتی نہیں ہونی سونے سونے خسے پہنے ہیں تلے آلے سارے معاشرے تے ماحول دے لوگ آکھ دیں چھوٹے بچے دا چولا چنگا ہونا چاہیے جوان بندے دی جتی چنگی ہونی چاہیے تے وڈیرے بندے دی پگڑی سونی ہونی چاہیے بچے دی
بچے دا چولا ویکھا ویندا ہے، جوان دی جُتی ویکھی ویندی ہے، وڈیرے بندے دی پگڑی نو لوگ دیکھدے ہوندے نے، لیکن دہاڑے قیامت دے جڑے بندے نے زندہ ہو کے اٹھیونے ہے، جیڑا جوان سونیاں سونیاں کھیڑیاں تے سونے سونے خسے پئی ودے ہے، اللہ دے محبوب فرمیندے حفاتن پیر ننگے ہونے انساناں دے کہ بندے دے پیر دے اندر جُتی نہیں ہونی۔ دیکھن میں سمیت سارے دوست کوئی بندہ پیرو ننگا ٹرے تو صحیح باہر سارے خیر کتھی گئی پیرو ننگا ودے شرم آندی ہے دہاڑے قیامت دے سارا دے پیر خالی جُتی۔ نمبر 2 اراتن آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں اللہ جیر والے دہاڑے قیامت دے جیندہ کر کے اٹھاونا ہے کہ بندے دے جسم دے اتے لباس نہیں ہونا، قیمتی تو قیمتی کپڑے پہنے ہیں تے ساری آکڑی نہیں مکدی، بکسے تے ٹرنگ سارے کپڑے دے بھرے پائے، کئی مہینے نمبر ہی نہیں آندا اس جوڑے دا جرا ایک دفعہ پا چھوڑا سے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں اراتن کہ بندے دے جسم دے لباس نہیں ہونا، جس ویلے اللہ نے دہاڑے قیامت دے جیندہ کر کے اٹھاونا ہے۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ حیران رہ گئی، عرض کرن لگی اللہ دے محبوب جنہوں اللہ نے جیندہ کر کے بندہ نو اٹھاونا ہے، بندے دے جسم دے کپڑے نہیں ہونے تے بندہ دوجے نو ویکسی نہیں۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرمایا صدیقہ کائنات جیرے ویلے اللہ نے جیندہ کر کے بندے نو اٹھاونا ہے دہاڑے قیامت دے جسم تے کپڑے نہیں ہونے تو پوچھ دی دوجے نو بندے ویکھنا نہیں، دوجا نو ویکھنا تا بات دی گل ہے، انسان اس ویلے اپنا ہوش ہی نہیں ہونا۔ سورۃ الحج یہ میرے سامنے 17واں پارہ آیت نمبر 2 اللہ فرما دے وَتَرَن نَاسَ سُکَارَىٰ وَمَا هُمْ بِسُکَارَىٰ، اے آیت نمبر 2 سورۃ الحج میں کھولی ہوئے 17واں پارہ۔ جیرے ویلے اللہ نے دہاڑے قیامت دے زندہ کر کے اٹھاونا ہے، لوگ نشے دی حالت دے اندر نظر آسے نا جی میں نشہ کرن والے نو اپنا ہوش نہیں ہوندا، اللہ بندہ نے نشہ کیتا ہویا ہونا ہے، اللہ فرمائے دے نشہ کیتا ہویا نہیں ہونا، وَلَٰكِنَّ عَذَابَ اللَّهِ شدید، اللہ دا سخت عذاب نازل تھیدا پیا سی۔ سب کو جتیاں دے کپڑیاں دی لگی ہوئی ہے، ایمان دا فکر نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں غُرَّا تے وی الفاظ نال دوستاں نو سنائی ونجاں، قال النبی صلی اللہ علیہ وسلم اول من یکسا یوم القیامت ابراہیم او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آپ فرمائیں سب تو پہلے کپڑے، سب تو پہلے لباس دہاڑے قیامت دے حضرت ابراہیم علیہ السلام نو پوایا ویسی، اس واسطے کہ اللہ دے رستے وچ اللہ دی توحید دی خاطر سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام دا اتارا گیا۔ ساڈے تے کیڑیاں اوکھائیاں، ساڈے تے کیڑیاں مشکلات، سانو کنڈا ہی نہیں پورا، مفتی توحید مل گئی ہے تاں تک قدر نہیں نا۔ حضرت بلال دے سینے تے پتھر آئی، تپتی ریت آئی تے گردن اندر رسیاں پا کے سالم نوجوان مکے دی پتھریلی زمین تے کھلیں دے پین تے زبان وچوں نکلدا ہی احد احد احد، ظلم کرن والے ہو
گردے دے اندر رسیاں پا کے پتھریلی زمین تے مینوں گھسیٹن والے ہو، تپدی ریڑ تے مینوں لٹاون والے ہو، سینے تے پتھر رکھ کے دھوپ دے اندر مینوں سماون والے ہو۔ احد احد اللہ دی توحید نو منن دا جرا مزہ اج آیا ہے، پہلے آیا ہی کوئی نہیں۔ اقبال کہ جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں، ستم نہ ہو تو محبت میں کچھ مزہ ہی نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے اللہ بخاری شریف دے لفظ اللہ دیہاڑے قیامت دے جیندہ کر کے اٹھاونا ہے کہ بندے دا ختنہ تھی ہویا بھی نہیں ہونا۔ جیری حالت نال بچہ پیدا ہوندے پہلے دن اسی حالت نال اللہ نے زندہ کر کے اٹھاونا ہے۔ ہاتھ وچ دولت نہیں، سر تے پگڑی نہیں، جسم دے لباس نہیں، پیراں دے اندر جتی نہیں، تے ساڈا مزاج دنیا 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 کرے دے موت آ گئی۔ قال النبی صلی اللہ علیہ وسلم یقول العبد مالی مالی وَإِنَّمَا لَهُ مِن مَّالِهِ ثَلَاث او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ فرمیندے بندہ دعویٰ کریندا ہے اے مال بھی میرا ہے، او جائیداد بھی میری ہے، او پیسہ ہی میرا ہے، اے ڈھور تے ڈنگر بھی میرے نا۔ آپ فرمیندے نہیں نہیں، بندے دے اصل مال ترے ہن، چوتھا ہور بندے دا کوئی مال نہیں۔ نمبر ایک ما آکل فافنا، بندہ جرا کھا گیا ہے ہضم کر گیا ہے اے اپنا مال اس۔ صفا بلا یا جسم تے جرا کپڑا پا گیا ہے تے پرانا کر کے ہنڈا گیا ہے اے بندے دا اپنا مال ہے۔ نمبر 3 اوعدا فقتنا، یا نمبر 3 جرا اللہ دے نام تے دے گیا ہے آخرت دا ذخیرہ بنا گیا ہے اے بندے دا اپنا مال ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے کھاون تو علاوہ، نمبر 2 پاون تو علاوہ، نمبر 3 اللہ دے نام تے دیون تو علاوہ، ما سوا ذالک فہو صاحب و تارکہ للناس۔ انہاں ترے تو علاوہ کھاونا پاونا اللہ دے نام تے دیونا، باقی جو کچھ چھوڑ کے ویندا پیا ہے اے بندے دا اپنا مال نہیں، وارثاں دا مال ہے۔ پتہ نہیں مغفرت دی دعائی پچھلے منگسن کے نہ منگسن۔ مسئلہ سن ہی نو سارے دوست ایک شریعت دا، بندہ فوت تھی من لگے، سکرات شروع تھی گئے، فرشتے اگلے جہان والے نظر آون لگے، روح پرواز کرن لگئیے، تے بندہ ہی 3 مکاناں دا مالک، 3 لاکھ روپے دا مالک، 3 دکاناں دا مالک۔ مسئلہ ہور نال سننے سارے دوستاں، موت دا ٹائم آ گیا، سکرات لگ گئے، فرشتے نظر آون لگے، روح پرواز کرن لگی سا، تے مردے ویلے وصیت کرے کہ میرے 3 مکان اللہ دے نام تے دیو چاہ، 3 لاکھ روپیہ مسجد اندر دیو چاہ، 3 دکان مدرسے واسطے دیو چاہ۔ شریعت آکھ دیے تیری اے وصیت کیویں نہیں مننی، بھائی میں جینداں اجن دروں نہیں نکلی، شریعت آکھ دیے نہیں نہیں، جیرے ویلے موت دا ٹائم تیرے تے آ گئی ہے، سکرات لگ گئے، فوت ہون والا بندہ تو دنیا دے ٹرن تو پہلے پہلے اپنی ساری جائیداد تے مال دا مالک نہیں ریا۔ اجن دنیا چے مسئلہ سن ہی نے سارے دوست، شریعت دا مسئلہ ہے، فوت تھی دے ویلے بندہ جے تریجے حصے دی وصیت کرنا چاہے تا کر سکتا ہے۔ مسئلہ سمجھے دے بیٹھے دوست، تریجے حصہ
3 مکاناں دا مالک آئی موت دے ٹائم آکھے 3 مکان اللہ دے نام تے چڑھے نا 3 لاکھ روپیہ اللہ دے نام تے چڑھے نا الگ صاحب چودھری صاحب خان صاحب جر ویلے موت دا ٹائم آ گیا تیجے حصے دی وصیت کر سکدے ہیں ایک دکان اللہ دے نام تے چلیو ایک مکان اللہ دے رستے تے چلیو 1 لاکھ روپیہ مسجد مدرسے دے اندر تا دیو تیجے حصے دی موت دے ٹائم وصیت کر سکدے ہیں اپنی کمائی ہوئی دولت اپنی بنائی ہوئی جائیداد دے 2 حصہ دا موت دے ٹائم بندہ مالک ہی نہیں ریا خون پسینے دی کمائی مالک نہیں ریا تیجے حصے دی وصیت کر سکتے ہیں باقی 2 حصہ دی وصیت کر ہی نہیں سکتے ساڈا ہر ویلے خیال دنیا دنیا مال پیسہ اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے سکندر جب چلا دنیا سے دونوں ہاتھ خالی تھے میں سارے تسا میرے بھائی ہو اور میں تھوڑا احترام کرے نا محبت کرے نا تھوڑا سدا دین ایمان دا رشتہ ہے میں اے درد دل سنا لگا دوستو جیری شاید اسا کو چنتا تے فکر ہے مال تے دنیا اے تا کوئی شے نہیں انسان دنیا تو ٹورا نہیں تے مال تے پیسہ اپنا نہیں ریا جیری ایمان دا فکر کرنا چاہیے دا ایمان دا چنتا ہی نہیں تے قرآن پاک دے لفظ ہن مکان من الذین آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمہ اولئک اصحاب المیمنہ آیت نمبر 17 تے 18 سورۃ البلد تے 30 پارہ اللہ فرمائے دے سجے ہاتھ دے اندر نام اعمال دہاڑے قیامت دے انہاں لوگاں نوں ملنے ہے جنہاں دے اندر پہلی خوبی موجود ہوئی آمنو ایمان ہویا تے ایمان رلے اللہ دے ہاں نہیں چلنا ایمان بھی اللہ دے ہاں خالص چلنے ہے کہ قسم دی ملاوٹ نہ ہوئے ایمان وچ شرک دی ملاوٹ کفر دی ملاوٹ اے نہ ہوئے خالص ایمان اللہ دے ہاں مقبول تھیندا ہوندا ہے قرآن پاک دے الفاظ ہن اے میرے سامنے 13واں سپارہ تے سورۃ دا نام ہے سورۃ یوسف اللہ فرمائے وما یؤمن اکثرهم باللہ الا وهم مشرکون آیت نمبر 106 سورۃ یوسف دے 13واں پارہ اکثر لوگاں دی حالت ہے ایمان دا دعویٰ بھی کریں دینا لیکن اللہ وہم مشرکون ایمان دا دعویٰ کرن دے نال نال شرک بھی کریں دے پین تے جرے ایمان دے دعوے کرن دے نال نال شرک بھی کریں دے ہوئے نا میں اللہ دی پکڑ تو نہیں بج سکدے ہے 21 سپارہ تے سورۃ دا نام ہے سورۃ الروم فرمایا کل اعلان فرماؤ میرے محبوب صلی اللہ علیہ وسلم سیرو فی الارض فانظروا کیف کان عاقبۃ الذین من قبل اے آیت نمبر 42 میں کھولی ہوئی ہے سورۃ الروم 21واں پارہ میرے محبوب اعلان فرماؤ لوگو چلو پھرو زمین وچ آس پاس ویکھو پہلے لوگاں دا انجام کی ہویا میں اللہ تباہ و برباد کر کے رکھ دیتا اللہ غلطی کے رہائی قصور کے رہائی فرمایا کان اکثرهم مشرکین اکثر انہاں دے شرک کرن والے میں اللہ تباہ و برباد کر کے رکھ دیتا ایک مسئلہ سنگھنے سارے بھائی قال النبی صلی اللہ علیہ وسلم مر منکم منکرا فلیغیرہ بیدہ
فَإِن لَّمْ يَسْتَطِعْ فَبِلِسَانِهِ وَإِن لَّمْ يَسْتَطِعْ فَبِقَلْبِهِ وَذَلِكَ أَضْعَفُ الْإِيمَانِ۔ رل مل کے راندے اور رل گڈا بنا ہوا ہے سارے ماحول وچ۔ ہن ذرا رل گڈے استاد جیوت ہن بندہ ناراض تا کہ کو نہیں کر سکدا، بد برادری ہوئی، علاقہ ہویا، وسیب ہویا، جی گزارا کرنا ہویا، تھوڑی ہمدردی کرنے بھائیو۔ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جرا بندہ تو نے وچوں کوئی گناہ دا کم دیکھے جے ہاتھ نال روکن دی طاقت اس تا ہاتھ نال روکے، جے ہاتھ نال روکن دی طاقت نہیں تا زبان نال روکے، جے زبان نال روکن دی طاقت نہیں تا دل دے اندر اے تہیہ رکھے، پکا ارادہ رکھے کہ جنن بھی اللہ میں کو توفیق دیتی ہاتھ نال یا زبان نال ضرور روک کے رساں۔ ہاتھ نال نہیں روک سکدا گناہ دا کم، زبان نال نہیں روک سکدا، دل دے اندر ارادہ رکھی بیٹھے جنن بھی طاقت ہوئی میں ہاتھ زبان نال ضرور روکے ساں۔ آپ فرمیندے دل دے اندر گناہ نو ہاتھ دے زبان نال روکن دی طاقت رکھن والا بندہ ذالکا اضعف الایمان، ای بندے دا ایمان بہت زیادہ کمزور ہے۔ جرا دل وچ برا سمجھی بیٹھا ہی دا ایمان بڑا کمزور ہے۔ حدیث پاک وچ آیا ہے اوحى اللہ الی جبریل ان اقلب مدینۃ کذا وکذا باہلھا او کما کان النبی صلی اللہ علیہ وسلم۔ لوگ ساڈے تے گلاں کہندے مولوی صاحب تساں سختی کریں دے ہو، لوگاں نوں لڑیں دے بھڑیں دے ہو، معاف کرنا اساں نہ لڑیں دے بھڑیں دے، تہاڈی خیر خواہی کریں دے۔ حدیث پاک وچ آیا ہے رب العالمین نے حضرت جبرائیل نو حکم دیتا کہ پر مار تے ساری وستی نو تلوں تھڈ تے اتو تے گھنوان۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن جبرائیل دے 600 پرن تے اللہ دو دفعہ میں نو وکھایا ہے اصلی شکل وچ۔ ایک پہلے موقع تے جرن غار حراء وچ میں ہم تے جبرائیل پہلی وہی کھن کے آیا تے نمبر 2 معراج والے موقع تے آپ فرمیندے 600 پراں دا مالک جبرائیل آسمان تے زمین نو گھیری کھلوتا ہے۔ جبرائیل پر مار تے ساری وستی نو پر دے اتے چا اتو تے لے من تے الٹا چا کر۔ جبریل امین عرض کیتی اللہ یا رب ان فیہم عبدک لم یعسک طرفۃ عین او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ فرمیندن جبرائیل آکھن لگے ہے اللہ جری وستیاں نو بن کے میں تھڈ کے اتو تے چاہ کے الٹاونا ہے، اون وستی دے اندر تے ایک بندہ راندا ہے، آنکھ جھپکن دے برابر جتنا ٹائم لگدا ہے اتنی بھی تیری نافرمانی کدی نسکی تھی۔ دوستو میں آنکھ جھپکائیے سیکنڈ ہی نہیں لگا، ایک سیکنڈ دے برابر بھی گناہ کدی نس کیتا، ایک سیکنڈ دے برابر بھی اللہ کدی تیری نافرمانی نسی کیتی حکم دی۔ جے کر میں ساری وستی نو چایا تے ون کے الٹایا او بندہ بھی تباہ و برباد تے نال تھی ونجنے ہے۔ رب العالمین فرمائے جبرائیل سب تو پہلے اسے بندے دے گھر نو ون کے الٹا، باقی وستی نو بعد وچ۔ اللہ کریم کیوں رب العالمین فرمایا حدیث مانگ دے لمس اللہ فرمایا لوگاں دے گناہ بھی دیکھ دے، لوگاں دا شرک بھی دیکھ دے، لوگاں دا کفر بھی دیکھ دے، لوگاں دیاں بد اعمالیاں بھی دیکھ دے،
لیکن لم یتمعر فی ساعتن قطو او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. رب العالمین فرمایا لوگاں دا کفر ویکھ کے، شرک ویکھ کے، نافرمانیاں ویکھ کے، بد عملیاں ویکھ کے ان ایک بندے دے متھے تے واٹی کدی نہیں آیا، انہاں دے نال رل مل کے رہندا ہے. اس وجہ تو میرا کریم دا حکم ہے سب تو پہلے اسے تو تباہ و برباد کر. دوستو سارے حالات کے بن گئے، چنتا ہی نہیں، فکر ہی نہیں. قرآن پاک دے لفظ اولئک اصحاب المیمنہ، سجے ہاتھ دے اندر عملہ والی کتاب اس بندے نو ملنی ہے. نمبر 1 جن دل وچ ثم کان من الذین آمنوا ایمان موجود ہویا. اساں کوئی چنتا کیتا ہے؟ چنتا ہی نہیں. لوگ ساکو آکھ دین مسئلہ کرے نے مولوی صاحب اپنے کول مسئلے رکھو، اے جہان مٹھا اگلا کہنا ڈٹھا، بابر بعیش کوش کہ عالم دوبارہ نہیں سی. مزے کرو، کھا دیو پیتی ہو، کہیں پوچھنا ہے؟ اللہ آخرت وڈی اوکھی. اللہ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے ما تزول قدم عبد حتى يسأل عن 4 او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. دیہاڑے قیامت دے زمین بندے دے پیراں نو پکڑ گھنسی، بندے دے پیر ہل نہیں سگڑے ہیں. جتنے تونی بندہ 4 سوالاں دے جواب نہ دے سی، او تونی زمین نے بندے دے قدماں نو نہیں چھوڑنا. تساں دوستاں دا کیویں عقیدہ ہے؟ اچا دسے سارے بھائی، نبی پاک سچ فرمایا، قسم ہے سچ فرمایا. نمبر 1 ان عمرہ فیما افنا. آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں پہلا سوال اللہ نے بندے تو کرنے ہے. 70 سال 80 سال 100 سال زندگی گزارن والا بندہ اپنی زندگی دے ہی کہ گلا سے دا حساب نے عمر کتھاں برباد کیتی آوی. جے تونی عمرہ دے ہی کہ لمحے دا حساب بندہ نہ دے گھنسی. آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن زمین بندے دے پیر نہیں چھوڑنے. کہ حساب دے سو اللہ کو گلے کریں دے رہا سے، جھوٹ گلے دے رہا سے، سود کھادا سے، حرام کھادا سے، چوکا آباد کیتیاں سے تے مسجداں ویران کیتیاں سے. آخر عمر دے جو ہی کہ لادے دا حساب دیونا ہے. دوستو سوچو تو صحیح جواب کیرا دیساں. نمبر 2 شباب ہی. آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں اللہ جوانی دا حساب گھننا ہے. جوانی کتھا گالی آوی؟ کیرا جواب دے سو؟ فلماں چ، سیڈیاں چ، بے حیائی دے کماں چ. اللہ در جوانی توبہ کردن شیوائے پیغمبری، وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار. بدقسمتی ہے نہ او انسان کہ جن دے وال چٹے تھی گئن، قبر دے اندر پیر لٹک چکن، موت قریب آ چکی ہے تے وقت بھی اللہ دے در تے نہیں آیا. اصل جوانی دی توبہ ہے، جوانی دے اندر توبہ کرنا. در جوانی توبہ کردن شیوائے پیغمبری. بڑھڑا تھی وے بھگیان تے آکھے میں بھیڑا نہ کھاندا، ہن تا کھا ہی نہیں سکدا. بڑھڑا بندہ ہوئے آکھے میں گناہ نہ کریں دا تیرا کیرا کمال ہے، ہن تا گناہ کرن دی طاقت جو تیرے اندر نہیں رہی. ایک بندہ اندھا ہوئے ویکھ نہیں سکدا تے دعوے بیٹھا کرے شیخیاں مارے آکھے میں غیر محرم عورت نو نہ دیکھدا، تیرا کیرا کمال ہے تو جو دیکھ ہی نہیں سکدا.
کمال دا تائیں اکھیاں دے اندر دیکھن دی طاقت دی ہوئے ہے تے پرائی عزت نو دیکھ کے بندہ نظراں تلے چا کرے اگر میں پرائی عزت نو ویکھدا پیاں کوئی تا میری دھی بہن نو ہی ویکھدا پیا اسی کمال اس دا نہ ہے عمر دا حساب دیکھ نمبر 2 جوانی دا حساب دے زمین قدم پکڑی پیس تے نمبر 3 مالہی من اینا اکتسبا وفیما انفق آپ صلی اللہ علیہ وسلم فرمانے اللہ نے پوچھنا ہے مال دا حساب دے پیسے دا حساب دے مکانہ دا حساب دے دکانہ دے جائیداد دا حساب دے کمایا کتا ہئی تے لایا کتا ہئی زمین قدم پکڑی پئی نمبر 4 تساں توحیدیاں دے بارے چ میرے بارے چ ان علمہ ما عمل بعد ما علم آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے چوتھا سوال ہونا ہے جنہ جنہ مسئلیاں دا پتہ ہوئی عمل کتنا کرے نہ ہونا ہمیں داڑھی دے مسئلے دا پتہ نہیں ساتھیاں نماز دے مسئلے دا پتہ نہیں سود تے حرام دے پیسے دا پتہ نہیں عمل کتنا کرے نہ ہونا ہمیں او سبق سے ثم کان من الذین آمنوا سجے حد دے اندر نام اعمال تا ملنے نمبر 1 ایمان ہویا جس کا چنتا ہی نہیں گل میں تو شروع کی تھی آؤ دوستو قرآن پاک دا انداز بات ایمان مل گیا ہے ہن سنبھلتا نہیں پیا بندے کو ذرا جیاں جھولا آیا تے ایمان تو بندہ ہاتھ ہو بیٹھا ذرا جی تکلیف دے مصیبت آئی دے ایمان نو خدا حافظ چاکھا ذرا جی برادری مخالفت کی دی ایمان نو خیر آباد چاکھا سا آؤ قرآن پاک دا انداز بھائیو قالو یا موسیٰ ایمان ان تلکیا و ایمان ان نکونا اول من القا اے میرے سامنے آیت نمبر 65 کھلی ہوئی ہے سورۃ طٰہٰ دے 16واں سپارہ مختلف تعداد لکھی ہے مفسرین کرام نے حضرت موسیٰ علیہ السلام میدان وچ نال دھڑ کرن والے حمایت کرن والے صرف وڈے بھائی حضرت ہارون علیہ السلام باقی سارا علاقہ مخالفت دے اللہ کھلوتے ہیں فرعون تے دی قوم والا پتہ نہیں اللہ بہتر جان دے کتنی تعداد آئی مفسرین نے مختلف تعداداں لکھیاں 70,000 بھی 4 لاکھ بھی اللہ بہتر جان دے ہے سارے جادوگر میدان اندر کھلوتے نا ہتھاں دے اندر سوٹیاں دے رسیاں بھی چائیاں ہویاں نے تے جب مقابلہ ہومن تو پہلے انہاں 70,000 جادوگراں نے حضرت موسیٰ علیہ السلام دا احترام کیتا ادب کیتا عزت کیتی ہے آکھن لگے ایمان تلکیا و ایمان نکون ولمن نلقا اساں پہل نہیں کریں دے تساں پہل کرو جرا کم کرنا نے وکھاؤ تساں پہلے دوستو سادے ماحول تے معاشرے وچ کینو پہل کرن دی دعوت دیونا ادب سمجھاویندا ہے دسترخوان لگی ہے جی روٹی شروع کرو کہ نہ استاد جی پہل تساں کرو تساں پلیٹ سانن پاؤ عزت سمجھی ویندی ہے سوار ہومن لگے گڈی دے اوتے تساں پہلے سوار ہو ٹرن لگے ہیں تساں اگے ٹرو اے پہل دی دعوت دیونا ادب سمجھا ویندا ہے قرآن قربان ونجا 70,000 جادوگراں نے حضرت موسیٰ علیہ السلام دا ادب کیتا ہے جڑا نبی دا مقابلہ کرے او تا کافر ہوندا ہے ہن کافر فرعون دے مذہب تے ہن پہ ہے لیکن اللہ کریم دی مہربانی کافراں پیغمبر دا ادب کیتا ہے اللہ نبی دا ادب کرن